گھنٹلیاں دی آواز سنی تے کہنے لگی بھی لگتا ہے جی قافلہ کوئی آندا پیا قریب ہو گئے جدو قریب ہو گئے تے جدو قریب ہوئی نا اس قافلے دے سب تو پہلے شمر جن کے ہاتھ میں کوئی نیزہ جن کے حضرت امام حسین علیہ مقام دا سارے دوسرا مگر خولی ہے جن کے ہاتھ میں نیزہ ہے وہ دے حضرت علی اکبر دا سارے اگے جڑا سر و سنان ہے جناب اس طریقے دے رہا وہ 71 سال جڑے دے نیزے دی لوگ تے ٹنگے ہوئے آمینہ تیرا نگرہ میں مائی قریب ہوئی شمر دے کول پوچھیا این الحکیم کوئی حکیم ہے شمر کہنے لگا میں حکیم نہیں مینوں پتہ نہیں خولی دے قریب ہوئی کہنے لگی کوئی حکیم کہنے لگا مینوں پتہ نہیں سرار کو پوچھا کوئی حکیم کہنے لگی مینوں پتہ نہیں وہ کہنے لگا مینوں پتہ نہیں تاریخ دستی 25 سال دا نوجوان ہے رسیاں دے نال ہاتھ پیچھے پڑنے ہوئے نے کہ جناب والا زنجیر پایا نے جو طریقہ ہوئی ہے امام حسین العابدین امام حسین العابدین ہاتھ رسیاں دے نال پیچھے جکڑے ہوئے نے وہ جناب والا کہنے لگا کہ اماں کیڑیاں گلاں پہ کرنی ہے کہ نہ کول پوچھدی ہے بھئی آ میرے قریب آ میں آپ بھی حکیم ہاں میرا بابا بھی حکیم ہے میرا دادا بھی حکیم ہے میرا نانا محمد بھی حکیم بن کے آیا ہے آپ میرے کو پوچھ میں آپ بھی حکیم میرا دادا بھی حکیم میرا بابا بھی حکیم میرا نانا بھی حکیم ہے آپ میرے کو میں تیرے کو سنا جناب مائی قریب ہوئی نا حضرت امام حسین العابدین نے دیکھا فرمایا پتر ایک گل تو دس اے آندے نے باغی ہے یزید دا باغی نہیں ہے تے تا فرمایا میں اللہ دے نیزے دی لوگ تے ٹنگے ہوئے نے فرمایا مینوں تے انہاں دے چہرے تے لنگر کوئی معلوم ہوندی ہے تیرے چہرے تے نور دی جھلکاں پہ نظر آندیاں نے نور ہی نور نظر آندا ہے یہ لگدا ہے کتے جھوٹے نے تسی سچے ہو یہ لگدا ہے جھوٹے نے تسی سچے ہو تے جناب حضرت امام حسین العابدین نے فرمایا مائی انہاں کول پوچھدا جے اے اجازت دیویں پھر جڑا نا میں تیرے پتر چل کے دیکھ لینا اون دی تشخیص کر لینا مائی شمر کول پوچھیا اے تھوڑی دیر دے واسطے جڑا ہے نا اے نوجوان میرے نال بیٹھے میرا پتر آخری سانس دا مہمان ہے شاید کہ اگر کوئی مہربانی ہو جائے تے بچ پے تا فرمایا کہ اس کو جڑا ہے نا کہ میں کچھ دیر اجازت دے دیو میں اس کو لے کے اپنے گھر کو جاؤں وہ کہنے لگا کہ بھائی کی دیویں گی اس کے بدلے تے جناب وہ مائی کہنے لگی کہ ایک تھی ٹھہر میں انہیں لے کے میاں گھر گئی 10,000 دن لے کے آئی فرمایا کہ اے لیلا تے تھوڑی دیر دے واسطے جڑا ہے نا یہ میرے نال بھیج دے آمینہ تیرا نگرہ میں دو حضرت امام حسین العابدین کو لے کے دروازے تے گئی تے کہنے لگی پتر کو دے تے ٹھہر جا میں اپنے گھر دے اندر جانیاں گھر دے اندر جا کے اپنی بچیاں کو کہہ لوا غیر محرم آیا ہے پردہ کر لو لیکن کرما والی یہ جانتی نہیں جڑا دروازے پہ آیا گھر پردیاں دا وارث آیا کھڑا ہے دروازے پہ کوئی عام نہیں پردیاں دا وارث فرمایا کہ میں چلا نا گھرے آ کے مائی گئی گھر تھوڑی ہی دیر بعد آؤ ہوا کر دی ہوئی چلا نا باہر آئی آپ کہنے لگی کرما والے پترا جا ٹر جا تیرے آنے کا مقصد پورا ہو گیا فرمایا کہ جڑا پتر میں تینوں بکھانا سی نا پتر دنیا کو پردہ کرے گا جڑا بکھانا سی تینوں وہ دنیا کو پردہ کرے گا فرمایا جا بیٹا چلا جا حضرت امام حسین العابدین نے فرمایا کہ امام اتنی فیس بھی بھر لی نال لے کے بھی آئیے اپنے پتر کو بکھا تو صحیح فرمایا بیٹا کنے بکھاؤ میرا پتر دنیا تو پردہ کر گیا حضرت امام حسین العابدین نے فرمایا کہ اماں غم نہ کرو اس مرض کا علاج بھی میں کر لینا وہ دا علاج بھی میرے کو پریشان نہ ہو وہ دا علاج بھی میں کر لینا حضرت امام حسین العابدین گئے جناب جناب وہ میت جڑا ہے وہ نوجوان 4 پائے موجود پہ حضرت امام حسین العابدین نے فرمایا جی عیسیٰ اللہ دے حکم نال قوم بے اسے اللہ پڑھے تے مردے نو زندہ کر لیتا ہے فرمایا کہ میں محمد دا پتر مردے کو کیویں نہیں زندہ کر سکتا اشارہ کیتا ہے اٹھ کے بیٹھ گیا جب اٹھ کے بیٹھا ہے تو فرمایا ماں انہوں کتھوں لے کے آئی ہیں یہ کدوں لے کے آئی ہیں جانتی نہیں ہے یہ کون ہے تے کون نہیں
فرمایا پتر تو دس، تو کہنے لگا اما میں دیکھ کے آیا فرش ناڑو بھی عرشاں تے جڑا ہے نا اس کی ٹہل زیادہ ہے، اس کا مقام، اس کی عزت و عظمت جڑی ہے عرشاں تے فرشاں ناڑو بھی زیادہ ہے۔ استاد محترم جدو چلتے چلتے اس منزل قادسیت گزرے نے، پھر آگے دوسری منزل شہر حلب، حلب جو شہر ہے، جدو شکر لے کے جا رہے ہیں تو کسی نے آگے آگیا بھی مسلمان جڑے نے نا وہ تیرے تے حملہ کرنے والے نے، تو جڑے ایسے نے نا کہ تیرے کو کھو لگنے، انہیں آگیا بھی ہوئے نہیں تو پھر کی کرا، کچھ دیر آرام کر رہا۔ ایک یہودی جس کا ایک مربع کا باغ سی، دوسری منزل شہر حلب، ایک مربع کا باغ سی، اس دے وچ وہ ایک یہودی اس دی اکو دی ایک بچی جڑی اکھا تو نبی نہیں او دا پارا پہ دے کھجورا دا زمانہ، عروس تے پکڑ دا زمانہ ہے، پکی ہوئی نے کھجورا، اے شکر لے کے سارے جڑے نے نا وہ باغ دے وچ بڑے ہیں، باغ دے وچ جا کے جڑے وہ سارے پچھلے 70 سال نے نا انہاں نوں لمبا پا دیتا ہے۔ حضرت امام حسین آگے مقام کا سارا جڑا نیزے کی لوگ جسی نا وہ ایک کھجور دے نال لگا کے اوپر کھڑا کر، جدو کھڑا کیا ہے بچی اپنے باپ کو کہنے لگی بابا بھوک بڑی لگی ہے، رات کا ٹائم سے بھوک بڑی لگی ہے۔ وہ باپ کہنے لگا پھر بیٹا انج کر کہ میں شہر دے جانا جا کے نا تیرے واسطے کھانا لے کے آؤں، تیرے واسطے کھانا لے کے آؤں، لیکن کھجورا پکی ہوئی ہیں پتہ کوئی چور چوری کر لگے۔ حضور پھر فرمایا تو نا الحفیظ الامان، الحفیظ الامان، ایک ہوئی آپ تیرے چور کو کہنا پتہ ہونا ہے بھی اکھا تو نبی نہیں، فرمایا وہ پتہ لگ جائے گا بھی مالک جاگ دے نہیں، جڑا چوری کرنے لگے گا وہ پتہ لگ جائے گا بھی جڑے مالک ہے نا وہ جاگ دے نہیں۔ تو جنابے کہنے لگے بابا ٹھیک، باپ شہد میں ٹر پیا، بچیوں میں الحفیظ الامان آخدی آخدی، الحفیظ الامان آخدی آخدی، اویں جیڑا کھجور دے نال امام حسین علیہ مقام دا سر کو نیزے دے اوپر ٹکیا سی نا او دے قریب آئی۔ آمینہ تیرا نگرہ میں جدو قریب آئی سر دے وچوں آواز آئی یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ بچی جناب والا دل اندر خیال کیتا پیا کوئی مسلمان تے نعوذ باللہ چوری پیا کر دے، متا کھجور دے اوتے چڑھیا کھائے کھجوراں پہ توڑدا چوری پیا کر دے، ایسی اکھاں تو نبی نہیں کہنے لگی ہے تے چور تے پڑھدا قرآن پہ۔ جدو جناب والا اتنی گل کی حضرت امام حسین علیہ مقام تے سارے وچوں جناب والا پھر اپنے آیا کریمہ پڑھی انما یرید اللہ لیذہب عنکم الرجس، جدو دوسری آیا کریمہ پڑھی تے جناب والا کہنے لگی اے تجڑی ہے یہودی بڑا پادری سی پڑھیا لکھیا وہ عالم سی جس دیے بیٹی سی، جدو دوسری آیت پڑھی نا وہ کہنے لگی اے تے پانچ تن دے گھرانے تے اتری ہوئی آیت ہے تو کنے پہ پڑھ رہا ہے۔ میرے امام حسین علیہ مقام نے پھر تیسری آیت پڑھی بلا تقول لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون۔ بچی جناب والا کہنے لگی ہے بھی شہید ہے بھی زندہ جانتی دیا لیکن ویکھ نہیں سکتی، کاش میری آنکھاں ہوندیاں، کاش میری آنکھاں ہوندیاں، جڑا سونا قرآن پہ پڑھنے پتہ نہیں آپ کیڑا سونا ہوئے تینوں ویکھ رہا کیڑا آپ پتہ نہیں کتنا سونا تے حسین ہوئے گا تینوں ویکھ رہا۔ تے جناب حضرت امام حسین علیہ مقام نے فرمایا کل سورہ کی دسا ایک باری کتا ویکھے نا، کتا نظر کرے نا سر دے وچ آواز آئی ایک باری کجوری لسا کتا ویکھے نا، جدو اس بچی نے کتا ویکھیا نا تے حضرت امام حسین علیہ مقام کی کٹی ہوئی گردن دے وچوں خون دا قطرہ اس بچی دی آنکھ وچ پیا، بچی نے آنکھ مڑی ہے بس مرن دی دیر ہے، حسین دی کٹی ہوئی گردن دا قطرہ آنکھ وچ پیا، جدو آنکھ مڑ کے کھولی ہے نا وہ نور
نور دے نال بھری ہوئی سی اللہ رب العالمین نے نور عطا فرما دیا کہنے لگے حضور اگے انی سات ہن کہانی ایک اکھ ہے تے ایک نہیں جو تو دوسری اکھ دے وچ خون دا قطرہ آیا تے اکھ بڑی او دے وچ بھی نور تیرا میرا نور نجس تیرا میرا خون نجس ہے لگ جاوے نماز نہیں ہوتی لیکن وہ حسین ہے جس کا خون بھی نور بننا ہے پھر حسین کا ہوگا بھی ہوگا جن کا خون بھی بڑے کل قیامت کا دن ہوئے گا سارے نبی ہوئے گے سارے نبی ایک لاکھ چڑھ کے دار پیغمبران خدا ہوئے گے اللہ رب العالمین سارے گزرن جان گے اس پر امت کے معاشرہ کے میدان دے وچ جدوں واری آوے گا حضرت جناب حضرت سیدہ فاطمہ زہرا بطول دی واری آوے گی زہرا بطول دی واری بطول ہوندا ہے پاک جڑا قرآن آندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس پلیتی اس گھر دے وچ داخل نہیں ہو سکتی پلیتی نہیں قرآن دستا ہے ترابت اللہ نے کائنات پوری وچ ترابت اللہ نے ایک بطول جنت دی حور بطول ہے جنت دی حور بطول دوسری حضرت عیسیٰ علیہ السلام دی ماں بطول ہے تیسری سیدہ زہرا بطول ہے تین بطولہ نے کائنات دے وچ تے بطول جتا خاند نہیں جیڑی جنت دی حور ہے اس کا بھی خاند نہیں بطول ہے جیڑی عیسیٰ علیہ السلام دی ماں ہے وہ کا خاند بھی نہیں بطول ہے حضرت بطول جیڑی تینے عورتاں نے جنت دی حور بھی حضرت عیسیٰ علیہ السلام دی ماں بھی اور جناب حضرت سیدہ زہرا بھی عورت سب کو گھڑی پلیت ادو ہوتی ہے جدو اپنے خامد کے بستر پہ ہوتی ہے تے نہ جنت دی حور دا شوہر نہ دا خامد نہ عیسیٰ علیہ السلام دی ماں دا جڑا ہے وہ دا خامد صرف زہرا جدا شور علی ورگا بھی ہے تے پھر بھی بطول ہے جدا خامد علی بھی ہے تے پھر بھی بطول ہے خدا دی قسم نے زور پڑھ کے حسن جمع ہے عصر دی نماز پتر بھی مسلے تے کھڑا ہے ماں بھی مسلے تے کھڑی تیری ماں میری ماں جڑا کوئی جمعے 40 دے نماز نہیں پڑھ سکتی روزہ نہیں رکھ سکتی زکات نہیں دے سکتی کچھ بھی نہیں کر سکتی لیکن زور دے ٹائم پہ جناب حسن جمعے نے عصر دے ٹائم پہ ماں پتر دونوں مسلے تے کھڑے نے نیچ سے پلیتی ہے نہ دے قریب تک قیامت دن ہوئے گا سارے نبی ہوئے اللہ رب العالمین فرماوے گا جدو سیدہ زہرا بطول گزرے گی نا قیامت دے اس میدان دے وچوں اللہ رب العالمین فرماوے گا اے نبیوں اپنی نظر نیمیاں کرو نظر جھکا دو تے جناب حضرت پیارے کریم آقا علیہ السلام اللہ رب العالمین کی بارگاہ میں عرض کرن کے مولا کیوں اپنی نظر کیوں جھکا لے اللہ رب العالمین فرمان کی قیامت اس میدان دے وچوں اج تیری بھی فاطمہ گزرن والی ہے اپنی نظر جھکا لو جتھے نبیاں دی نظر جھک جان فاطمہ آتے وہ مظاہرہ بطول آتے حضرت پیارے کریم آقا علیہ السلام اللہ کی بارگاہ میں عرض کرنے کے مولا باپ تے دھی دا پردہ نہیں وہ میری دھی فاطمہ ہے فرمایا باپ تے دھی دا پردہ نہیں ہوتا یا اللہ میں بھی اپنی نظر جھکا لوں اللہ فرماوے گا محبوب تو بھی اپنی نظر جھکا دا آج جس اس میدان دے وچوں جس انداز دے وچ فاطمہ گزرے گی فرمایا تو دیکھ ہی نہیں سکنا حضرت امام حسین عالی مقام دی کٹی ہوئی گردن حضرت سیدہ فاطمہ دے ایک ہاتھ دے وچ دوسرے ہاتھ وچ خون دا امامہ ہوئے گا جدو اس میدان دے وچ گزرن گیا جلدیاں جدت جنازے دے کے آ جان گیا اللہ رب العالمین فرمائے گا فاطمہ جا جنت دے اندر چلی جا حضرت سیدہ فاطمہ اپنا منہ جنت میں موڑ لے گیا اللہ رب العالمین دی بارگاہ دے وچ عرض کرن گیا مولا اج میں کچھ منگنا چاہتی ہوں اللہ فرمائے گا سن فاطمہ مانگ فاطمہ کی منگنا چاہتی ہے مولا اج مینوں میرے پتر حسین دی کٹی ہوئی گردن دی قیمت چاہیے اج مینوں میرے پتر حسین دی کٹی ہوئی گردن دی قیمت چاہیے سن فاطمہ کو فاطمہ مانگ کی منگنا چاہتی ہے مولا میں اپنے پتر حسین دی کٹی ہوئی گردن دی ایک قیمت منگنی ہوں میرے باپ محمد جتنے ہیں بھی امتی جہنم دے اندر نے سارے کو جنت دے اندر ہے او فاطمہ اب میرا بیڑا لگا میں عرض پہ کرنا اس بچی نو
حضرت امام حسین علیہ مقام کی کٹی ہوئی گردن کے خون کے قطرے نور مل گیا. اور وہ بچی کہنے لگی سب تو پہلے اپنے باپ کو جانی ہے. انہیں دیوار چھنا گی, دیوار حالات کے جناب والا شہر کو توڑ پہ ابو پاگل ہوتا ہے پیا, ابو دا باپ ہوتا پیا تے پہچانتی نہیں کہ میں باپ کی شکل تے دیکھی ہوئی نہیں, صرف آواز جاننی ہے کہ جناب والا دوڑ پئی ہے. ابو باپ ہوتا پیا, باپ دوڑیا, تو کہنے لگا بیٹا اگے کوئی نہیں دیکھی گر نہ جانی, اگے ٹھنڈے نہیں دیکھی گر نہ جانی. بچی دل میں خیال کیتا ہے اوہ میرا باپ ہے, جلدی نال دوڑ کے جناب والا اپنے باپ کے سینے نال لگی ہے. کہنے لگا پتر ایویں لگدا ہے جویں تینوں نور مل گیا ہے, جویں تینوں اکھاں مل گئیاں نے. کہنے لگی ہاں ہاں بابا, اپنے باپ دے وچ ایک ایسا مسیح ہے جڑا زندگیاں پہ بندا ہے. ہاں میں تینوں لے کے چلنا, ایک مسیح ہے جڑا زندگیاں تقسیم پہ کر. فرمایا کہ آ چلیے. کہنے لگی بابا اس طرح تے میں نہ جا, میں نے یہ لگتا ہے جی عزت والا گھر ہے اس کے نال پردے دار موجود نے, آ ایتو ہو کے تینوں لے کے چلنا. جب لے کے گئی تے جناب حضرت امام حسین علیہ مقام صاحب میں نے سے بھی لوگ کے تے وہ انہیں نظر ماری نا تے کہنے لگا تیرا نام کی ہے؟ حضرت امام حسین علیہ مقام نے پوچھا تیرا نام کی ہے؟ حضرت امام حسین علیہ مقام نے فرمایا میرا نام حسین ہے. فرمایا تیرے باپ کا نام, میرے باپ کا نام علی. کتھوں آئے؟ مدینہ منورہ دے وچوں. وہ جڑا سی نا کب گیا, جسم تے کبھی تاری ہو گئی, روٹے کھڑے ہو گئے تے کب گیا. کہنے لگا جڑا معافی دینی ناراض نہیں نہ ہوئی, بس ایکو گل پوچھنی ہے تیری ماں دا نام کی ہے؟ حضرت امام حسین علیہ مقام نے فرمایا اگر میری ماں دا نام پوچھنا چاہنا جا پہلے غسل کر کے آ, پھر میرے نانے محمد کا کلمہ پڑھ, پھر دسنا میری ماں دا نام کی ہے. فرمایا ٹھیک ہے گیا, اندھی تا آگے بیٹھا گیا, جا کے غسل کرایا, غسل کر کے آیا, کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ. کلمہ پڑھیا, ہاتھ جوڑ کے کہنے لگا جی ہن دسو تہاڈی ماں دا نام کی ہے؟ فرمایا میری ماں دا نام ہے حضرت سیدہ فاطمہ, میری ماں دا نام ہے فاطمہ. تے جسم جڑے سی نا وہ کبھی تاری ہو گئی, روٹے کھڑے ہو. میرے حسین نے فرمایا تو میری ماں کو جاننا ہے؟ وہ کہنے لگا جی بڑا جاننا وا. فرمایا کنے جاننا ہے؟ کہنے لگا جو مبارزہ ہویا سی نا مبارزہ. فرمایا تے نبی مصطفیٰ ٹنے سن تے مگر حضرت سیدہ فاطمہ ہوندیاں سن. تے فرمایا کہ ایک بچہ آپ دے ہاتھ دے وچ سی, ایک بچے کو آپ نے سینے نال لگایا ہوا سی, بعدے نے دسے ہاتھ وچ پکڑے ہوا سی, بعدے نے کہ سینے نال لایا ہوا سی. مینوں وہ کہنے لگا اج بھی یاد ہے کہ جڑا ہے نا میرے کو نبی مصطفیٰ اس بچے کو بار بار چومدے سن, بار بار وہ بوسہ لیندے سن. میرے حسین نے فرمایا جنوں میرا نانا محمد چومدا سی وہ میں حسین ہاں, وہ میں حسین ہاں. فرمایا تینوں کیویں پتہ ہے؟ کہنے لگا مبارزہ دے روز جڑا 70 یہودی پہاڑی تے بیٹھا انہاں دے وچ میں بھی موجود ہاں, میں مننا میں بھی انہاں دے وچ موجود ہاں. عزیزان محترم جڑا انہاں دے وچ میں بھی موجود ہاں, پڑھیا کلمہ مسلمان ہوا. یہ دوسری منزل تھی شہر حلب. پھر تیسری چونکہ بس ٹائم ہو گیا ہے, اگر رب العالمین معبود صدقہ ہمیں نے توفیق فرمایا, ورنہ بات ایسی کہ جڑا ہے نا پہلے جدو مدینے تو روانگی ہوئی ہے نا حضرت امام حسین علیہ مقام دی تے اگے جان لگے سن کربلا میں ذہن وچ بات آئی تے جدو جان لگے سن تے منظر حاجر, منظر حاجر اس کا نام سی. حضرت امام حسین علیہ مقام کھڑے نے, 12 تھیلے جڑے سن وہ کھٹ انہاں دے 12,000 دے قریب کوفے والے نے, جنہاں کوفے والے نے جفا نہ کیتی, انہاں وفا نہ کیتی, دھوکھا کیتا حضرت امام حسین علیہ مقام نال, مسلم نال دھوکھا کیتا, انہاں دے نال بے ایمانی کیتی, انہاں وفا نہ کیتے, وعدے جڑے سن وہ پورے نہ کیتے. تے جدو حاجر دا مقام آیا نا تو وہ سارے تھیلے جڑے 12,000 سن وہ حضرت غازی عباس علمدار نے امام حسین علیہ مقام کے سامنے رکھے تے آپ نے فرمایا انہاں دے وچوں جڑا نا 12 خط جو بڑے بڑے جڑے رئیساں دے بڑے بڑے امیراں دے خط نے وہ 12 خط چنے گئے, 12 خط. حضرت امام حسین علیہ مقام جنہاں نوں پتہ سی حسین دا بھی حسین کی ہے, جڑے عظمت حسین سمجھدے سن,
جنہوں نے دل کے اندر محبت حسین سی، جنہوں نے پتا سی میرے نبی مصطفیٰ نے فرمایا حسین ہوئی دیوان من حسین، حسین میرے وچوں ہے، میں حسین وچوں ہوں۔ جب 12 دن کھت چکے نا تے حضرت امام حسین علیہ مقام نے اپنی جان سارا ول ویکھیا، فرمایا کہ کوئی ہے جڑا اس خاتم کوفے لے جائے، جگہ جگہ پہ موت کی چوکیاں، جگہ جگہ پہ موت کے پہرے لگے ہوئے، جگہ جگہ پہ سپاہی کھڑے نے، موت کی تلواروں پکڑ کے کھڑے نے۔ فرمایا کوئی ہے جڑا رہ جاوے گا۔ تے ایک پیچھے بندہ سی جس کا نام سی عبداللہ، وہ کھڑا ہو گیا، کہنے لگا جی حضور میں لے کے جانا تھا۔ آپ نے فرمایا جاننا ہے جگہ جگہ تے موت جو چوکیاں نے، موت پارے پہ دیتی، فرمایا لے کے جانے گا؟ کہنے لگا حضور جی جان تواڈے تو قربان ہو جائے وہ کوئی جان کم آنی ہے، جڑی تواڈے تو قربان ہو جائے جان تو نہیں جانی ہے، یہ تو نہیں جانی چوری کرنے کسی پھیر مار دیتا تاں گئی گڈی ایکسیڈنٹ ہو گیا تاں گئی۔ جی اگر یہ جان جڑی ہے 5 تن کی محبت کو قربان کر دیتی جائے پھر یہ ہوتا جان تو جان۔ انہیں فرمایا حضور جڑی تواڈے نام قربان وہ تو ہی بول پونا۔ آپ نے فرمایا پھر تیار ہے؟ کہنے لگا جی تیار، موت سامنے کھڑی، فرمایا ہنس کے قبول کر رہا ہوں۔ فرمایا پھر بھی کہنے لگا جی ایک چھوٹی سی شرط، حضرت امام حسین علیہ مقام نے فرمایا 10 کیڑی شرط؟ کہنے لگا حضور جنت کی رسید کٹ کے تسی مینوں چدے ہو تے جان جڑی ہے میں تواڈے نام قربان کر دینا، جنت کی رسید کٹ دے۔ پتہ سی میرے نبی نے فرمایا جنت کے سردار نے یہ فرمایا کہ حضور حضرت امام حسین علیہ مقام نے فرمایا رسید کٹ دیواں یا بٹھا دیواں؟ اتنی عظمت اتنا مقام تو ہے نا انہاں وچ، فرمایا رسید کٹ دیواں یا بٹھا دیواں؟ حضور جے بٹھا دیو تو اس کو بڑا کمال ہی کوئی نہیں۔ آپ نے گوگل تے انگوٹھا نیچے کیتا، فرمایا اے آؤ تیری جنت دے وچ محل کھڑے تے آؤ ہوراں کھڑیاں انہاں نوں ویکھ لا۔ تے کہنے لگا حضور جلدی نال مینوں دکھا تے دے دے، اے خط جڑا نا اے میرے حوالے کر دیو، ہن میری دل پہ کرਦੀ ہے جان تواڈے قربان کر کے اس مقام تے پہنچ۔ ہن کال آ میرا دیدار گرامی حضرت امام حسین علیہ مقام نے خط دیتا، خط لے کے ٹر پیا، گھوڑے تے سوار ہوا۔ حضرت امام حسین علیہ مقام اٹھے نے، انہوں آخری الوداع کیتا، چلدے چلدے جناب والا جب وہ دور نکل گیا حضرت امام حسین علیہ مقام واپس آئے، وہ جناب والا گھوڑے تے چلتا چلتا کچھ دور گیا، ابو حسین ابن نمیر کھڑا ہے، چوکی لا کے کھڑے، وہ حسین ابن نمیر کہنے لگا آؤ ایک بندہ مدینے میں چونتا پیا، یہ پکڑو جڑا نام حسین دا لیتا سی، وہ دے جناب والا گردن یہ تن تو جدا کر کے رکھ دے دے سن، وہ کہنے لگا آؤ ایک مدینے میں کوئی بندہ بولتا ہے، یہ پکڑو، سپاہی کے انہوں ارسٹ کیتا، لے کے جناب والا حسین ابن نمیر کو آ گئے، اور حسین پوچھتا ہے کدوں ہے؟ کہنے لگا مدینے ہوں۔ فرمایا کتھے جا رہے ہیں؟ کوفے جا رہے ہوں۔ نام کیے؟ فرمایا عبداللہ۔ پیو دا نام کیے؟ یکتر۔ فرمایا پیو دا نام یکتر، وہ دا پتر عبداللہ آیا مدینے ہوں جانا کوفے۔ فرمایا کہنا پیغام لے کے جا رہے ہیں، جو ہوں جھوٹ بولے تو حسینی نہیں، جو کوڑ مارے تو انہوں کا اپنا بھی حسینی۔ فرمایا جھوٹ بولے ہوں حسینی نہیں، جے سچ بولے تے اپنی جان جڑی وہ جانی۔ تے وہ کہنے لگا بھی جے اگر پوچھنا چاہنا ہے نا تے پھر ایج کر کے مینوں ایک بار وضو کر لون دے، میں پاک ہو کے اس پاک ہستی دا نام پھر لواں، میں پاک ہو کے پھر اس پاک ہستی دا نام لواں۔ وضو کیتا، وضو کر کے پھر حسین ابن نمیر دے کول آیا، آ کے کہنے لگا مینوں بھیجن والا حسین محمد مصطفیٰ دا نواسا ہے۔ کہنے لگا سپاہی میں دا سر تن تو جدا کر دے، یہ دا سر تن تو جدا کر۔ تے جناب والا سپاہی کہنے لگے ایڈا حسین تے سونا نوجوان ہے، اینوں اینے ضائع نہ کر، یہ دا سر تن تو جدا نہ کر، ابن زیاد کول بھیج دے، آپ جڑا فیصلہ کرے وہ کرے گا، تو ابن زیاد کول بھیج دے۔ انہاں کہ ٹھیک ہے، چلو یہ نئے پاس ہو گئے۔ انہوں نے جا کے ابن زیاد کے دربار میں بھیج دیا، ابن زیاد کے دربار میں گیا، کہنے لگا ہاں بھائی کدے جا رہے ہیں کدو آ رہے ہیں؟ سیدھی گل کی۔ فرمایا رکا دے، وہ کہنے لگا کہ رکا تینوں نہیں دینا،
रुका नहीं देना, जान दे देनी है, रुका नहीं देना। उन्होंने फरमाया तो कोई छीन लो, वो जड़ा सी ना जल्दी ना इमाम हुसैन का रुका दिखया, वो जनाब जल्दी ना उन्होंने फाड़ के ना अपने मुंह में पा लिया। फरमाया जी है ही ताकत का हुन पूछ ला मेरे को। उन्होंने फरमाया या बागियां दे नाच दस जेड़े हुसैन ये यजीद दे बागी ने जितने बंदे हुए ने उन्हां दे नाच दस। ते वो कहने लगा जे नाम दसना होंदा ते फिर रुका पढ़ना क्या जे है ही पावर तो पूछ लो। उन्हें फरमाया हुण इंज कर या मौत वास्ते तैयार हो जा या अली दे घराने नु गले कट ते या जेड़ा उन बागियां दे नाम दस। जे दोवां कम्मां विच एक काम कर लवे तो बच जावेगा, जे ना करे तो फिर जेड़ा है ना मौत वास्ते तैयार हो। उन्हें फरमाया चलो इवें कर लेंगे, ना नहीं दसना ते जे अगर उन्हां दे खिलाफ जेड़ा है वो गल्लां करवाना चाहना है ना फिर सारियां नु बुला आप दे नौकर चाकर वजीर सारे इकट्ठे कर मैं मिंबर ते खड़ा हो के जेड़ा है ना उन्हां दे बारे गल्लां करा जा बुला। उन्हें सारे इकट्ठे कर ले, सारे नु बुला ले। उन्होंने फरमाया अब्दुल्लाह इब्न यतुम चल मिंबर ते खड़ा हो के अली दे बारे जेड़ा है ना गलत गल्लां बोल, नासेबा लफ्ज़ इस्तेमाल कर। ते जनाब वाला अब्दुल्लाह खड़ा हो गया जेड़ा हुसैनी सी, अली ते हुसैन दा मवाली सी, खड़ा हो गया कहने लगा इतने से आज मेरी एक गल कन खोल के सुन ला, तू आज भी कूड़ा है कल भी कूड़ा है, मेरा लूलू मेरा खून का एक एक कतरा आखेगा तू कूड़ा है, तू झूठा है, तू काज़िब है, ते मेरा हुसैन आज भी सच्चा है ते कल भी सच्चा है। खड़े हो मिंबर पे आलम ऐलान किया। उन्होंने फरमाया इहदा सर जेड़ा जल्दी नाल तन जुदा कर। उन्होंने फरमाया मैं तेरा दारुल अमारत ले के उन्हें आखा तू मैनू पकड़ के ना ले जा जिथे तू चाहना है, जे अगर मैं हुसैनी नहीं जे आपे ना जाऊंगा उथे गए ते जनाब ने तलवार मारी सर तन तो जुदा कर दिता। खून दा हर कतरा ही निकलिया क्या होता है इब्न ज़ियाद तू कूड़ा है, इब्न ज़ियाद तू कूड़ा है, इब्न ज़ियाद तू कूड़ा है। मेरे अजीजान मुहतरम उसन हुसैनी जिन्होंने हुसैन की किस्मत का हुसैन की कदर का जिन्होंने पता सी, जिन्हें मेरे प्यारे करीम आका अलैहिस्सलाम की जुबान फैज़ तर्जमान दे विच हुसैन की किस्मत तो जिन्होंने पता सी, जिन्हें सुनिया होया सी। तो मेरे दोस्तों हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु तआला जेड़े बहुत हदीसां जेड़ियां ने हज़रत अबू हुरैरा नाल शुरू होंदियां ने। हज़रत इमाम हुसैन बचपन का ज़माना है, हज़रत अबू हुरैरा एक जनाजा पढ़ के आप वापस आ रहे थे, एक पहाड़ी पे बैठे हज़रत इमाम हुसैन आले मुकाम पे बैठे ने और अबू हुरैरा भी बैठा है। खुदा दी कसम है जेड़े अबू हुरैरा सन अपना अमामा उतार के ते हज़रत इमाम हुसैन आले मुकाम की जुत्ती साफ कर रहे हैं। जुत्ती उन्हां दी साफ अपने अमामे नाल उतार के ना करदे ने, जुत्ती साफ ना करदे ने। फरमाया अबू हुरैरा ये की क्या करना है? फरमाया जिवें मैं जानना ना हुसैन का मुकाम की है तो पता लग जाए जो तुसी जान जाओ। मेरे दोस्तों उन्हां दी मोहब्बत उन्हां दी इस्मत है तो फिर सब कुछ है। जे अगर उन्हां दी मोहब्बत नहीं फिर तेरी नमाज रोज़े ज़कात कुछ भी कबूल नहीं। अल्लाह रब्बुल आलमीन की बारगाह में अल्लाह पाक माहबूब सरकार कबूल फरमाए।